اللہ اکبر اللہ. آئیے گزرات دی وقار شان مکہ بھی ہو گیا مدینہ بھی ہو گیا حج عمرے دی مختصر فضیلت بھی ہو گئی. آئیے حجۃ الوداع دا پیغام دینا چاہنا کیونکہ اللہ توفیق دے حج عمرہ کرن تو بعد حج عمرے دے پیغام تے بھی عمل کرنا چاہیے ہے. حج عمرے دے پیغام تے بھی جناب اپنی زندگی گزارنی چاہیے. اللہ اکبر اللہ. حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ کو فرما دینے دنیا کائنات دے لوگوں اللہ دے پاک پیغمبر حج کر کے جناب حجۃ الوداع دا موقع ہے. رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ایک حج فرمایا ہے. او حج آپ دا آخری حج انہوں حجۃ الوداع کے آ جاندہ ہے. اللہ دے پاک پیغمبر میدان عرفات اندر نے وادی نمرہ دی اندر رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا خیمہ مبارک لگایا گیا ہے. تینج رسول اللہ صلی اللہ علیہ وسلم آرام فرمان دے بیننا جدوں سورج ڈھال گیا سورج دی جڑی تپش نہ ختم ہوئی نہ تے اللہ دے پاک پیغمبر فرما دینے فرمایا میرے پیارے صحابہ کرام حج کرو نا اے جڑی میری قصوہ اونٹنی ہے نا اس اونٹنی تے کجاوہ رکھیا جائے. سونیا رکھیا گیا کجاوہ رسول اللہ کجاوے تے اندر بیٹھ گئے صحابہ کرام دے درمیان تشریف فرما گئے تے اللہ دے پاک پیغمبر نے حج جناب فرمایا اعلان کر دیتا جائے تمام صحابہ کرام جمع کو جان تمام صحابہ کرام جمع ہو گئے تے اللہ دے پاک پیغمبر نے بڑا پیارا خطبہ ارشاد فرمایا. سنیا جے ذرا سنیا جے تفصیلاً جناب میں باتاں کرنا چاہنا. اللہ دے پاک پیغمبر علیہ السلام پہلا عمل فرمایا میرے پیارے صحابہ کرام گل سن لو. فرمایا حجۃ الوداع دا پہلا پیغام فرمایا انسان دی جان جڑی ہے وہ بڑی قیمتی ہے. انسان دی جان بڑی قیمتی ہے. فرمایا کسے دا خون نہیں بغانا ظلم نہیں کرنا کسے نو تکلیف نہیں دینی. فرمایا اگر کسے بندے نے کسے نو ناحق قتل کیتا کسے بندے نو جناب والا ہے جنا حق ظلم کیتا فرمایا کسے نو تکلیف دیتی فرمایا اللہ دی نظر اندر بڑا بڑا گناہ جے. دوسرے نمبر تے فرمایا کسے دا مال ناجائز طریقے نال کھانا نہیں کھانا کسے دا ناجائز طریقے نال مال نہیں کھانا. فرمایا جڑا بندہ کسے دا ناجائز طریقے نال مال کھا گیا ہے اللہ اس بندے دا حج قبول نہیں کرے گا. اللہ اس بندے دا عمرہ قبول نہیں کرے گا. اللہ دے پاک پیغمبر جی ناجائز طریقہ کیڑا فرمایا چوری دا مال دہوکے دا مال سودی کاروبار کر گیا ہے اے بھی جناب والا ناجائز مال حرام کمائی تو میرے نبی نے فرمایا اپنے آپ نو بچانا ہے. اگے تیسرے نمبر تے فرمایا عزت انسان دا خیال رکھنا ہے کسے دی عزت نو مجروح نہیں کرنا کسے دی عزت نو داغدار نہیں کرنا. آج ذرا دائیں بائیں نظر دوڑانا اپنے اللہ اکبر. فرمایا کسے دی بے عزتی نہیں کرنی غیبت نہیں کرنی کسے دا دل نہیں دکھانا. چوتھے نمبر تے فرمایا سودی کاروبار نہیں کرنا. فرمایا جڑا بندہ سودی کاروبار کر دے نا اللہ پاک نال اعلان جنگ کر دے اور معاشرے دی اندر ایک گناہ دا سبب بن دے معاشرے دی بربادی دا سبب بن دے. آج ذرا غور کرنا ملک پاکستان دے اندر کیڑا ادارہ ہے جڑا سودی کاروبار نہیں کردا پیا کیڑا افسر ہے جڑا سودی کاروبار نہیں کردا پیا کیڑا بندہ ہے جڑا سودی کاروبار تے لین دین نہیں کردا پیا. یہی وجہ ہے ساڈے ملک دی معیشت دن بدن تنگ ہوندی جا رہی ہے. یہی وجہ ہے کہ ساڈے ملک اندر ہر بڑا چھوٹے تے ظلم کردا پیا ہے. یہی وجہ ہے کہ جناب والا ملک پاکستان دے اندر رہن والے دا جینا مشکل تمال کر دیتا گیا ہے. اگے پنجویں نمبر تے اللہ دے پاک پیغمبر فرما دینے فرمایا عورت جیڑی ہے
اللہ پاک دی امانت ہے، ایدے تے ظلم نہ کریا جے، ایدے تے زیادتیاں نہ کریا جے۔ تفصیلاً میرے نبی نے فرمایا بیوی بیٹی بہن اور ماں دے حقوق دا اچھے طریقے نال خیال کریا جے، انہاں دے حقوق اندر نرمی اختیار کریا جے۔ اور اللہ دے نبی اللہ دے پاک پیغمبر چھٹے نمبر تے فرما دینے فرمایا تمام انسان برابر نے، کوئی کالا ہے کوئی گورا ہے، کوئی عربی ہے کوئی اجمی ہے، کوئی امیر ہے کوئی غریب ہے۔ فرمایا ان اکرمکم عند اللہ اتقاکم، فرمایا اللہ دی نظر اندر سارے دے سارے برابر نے۔ اگر تسی پوچھ دیو کدا اللہ دے ہاں مقام زیادہ ہے، کدا اللہ دے ہاں مرتبہ زیادہ ہے، فرمایا جدی اندر جتنا زیادہ تقوی ہے انہا اللہ دے ہاں عزت والا عظمت والا۔ 7ویں نمبر تے فرمایا مسلمان آپس اندر بائی بائی نے قرآن بھی کہہ رہے ہیں انما المؤمنون اخوات۔ اے میرے نبی دا حجۃ الوداع دے موقع تے پیغام، فرمایا نفرتاں نہیں کرنیاں، لڑائیاں نہیں کرنیاں، دشمنیاں آپس اندر جناب قائم نہیں کرنیاں، بلکہ دشمنیاں نو ختم کرنا ہے۔ اور اللہ دے پاک پیغمبر نے 9ویں نمبر تے فرمایا میرے پیارے صحابہ شیطان دے حملیاں تو اپنے آپ نو بچانا ہے، چھوٹے گناہاں نو معمولی نہیں سمجھنا۔ اور اللہ دے پاک پیغمبر ہے کر کے اگے 10ویں نمبر تے فرمایا نماز اور دین نو مضبوطی نال پکڑ لو۔ نماز روزہ زکات حج جڑا ہے یہ اللہ پاک دیاں بڑیاں اہم عبادتاں نے۔ اللہ دی اطاعت رسول اللہ دی اطاعت کر کے انہاں عبادتاں دا فریضہ ادا کرنا ہے۔ اگے اللہ دے پاک پیغمبر فرما دینے فرمایا امانت نو اور وعدے نو پورا کرنا ہے۔ امانت اندر خیانتاں کرنیاں کوئی نہیں کرنیاں، وعدہ خلافی کرنی کوئی نہیں کرنی۔ ویر سونیا آج ذرا نظر دوڑانا کنے کسی ایمانت دار رہ گیاں، کنے کسی جناب وعدے دے پابند رہ گیاں۔ ہر بندہ اللہ قلیل امانت دے اندر خیانت کردہ نظر آندا پیا ہے، ہر بندہ وعدہ خلافی کردہ نظر آندا پیا ہے۔ اللہ اکبر اللہ اگی اللہ دے پاک پیغمبر فرما دینے دین نو اگے پہنچانا بلغ انی ولو آیا، فرمایا دین نو اگے پہنچانا ہے۔ فرمایا میرے صحابہ حجۃ الوداع دا پیغام میں تواڈے تک پہنچا دیتا ہے، تسی اگے پہنچانا ہے، آپ بھی عمل کرنا ہے اگے بھی پہنچانا ہے، کیونکہ دین جڑا اگے پہنچان دا نام ہے۔ اللہ اکبر اللہ۔ اور جناب والا اللہ دے پاک پیغمبر نے باتاں کرن تو بعد انج آسمان وال انج اپنا مکھڑا اٹھا لیا تے میرے پاک پیغمبر اللہ پاک نو گواہ بنا کے آندے نے اللہم حل بلغتو، اللہ سونیا گواہ گو جا میں تیرا دین تیرے بندیاں تک پہنچا دیتا ہے۔ انہاں نو حقوق اللہ دا پیغام بھی دے دیتا ہے، انہاں نو حقوق العباد دا پیغام بھی دے دیتا ہے۔ آج دنیا انسانیت دی بات کر دیئے نا، آج دنیا حقوق العباد دی بات کر دیئے۔ اوہ انسانی آج تو 1450-1500 سال پہلا میرے پیغمبر میدان عرفات دے اندر کھڑے ہو کے اپنے صحابہ نو انسانیت دا درس دیندے پینے، میرے پیغمبر حقوق العباد دا پیغام دیندے پینے۔ انج کہہ لیے میرے پیغمبر نے جناب 2 جملے انچے گل مقام میرے پیغمبر نے جناب والا انج کر کے دسیا، فرمایا میرے صحابہ جیڑا بندہ انج کر کے دور دراز تو حج کرن واسطے آیا ہے، عمرہ کرن واسطے آیا ہے، اگر وہ دے دل اندر حقوق العباد دا خیال کوئی نہیں، اگر وہ دے دل اندر حقوق العباد دا ادب کوئی نہیں، اللہ دے بندیاں تے ظلم کر دینا، اللہ دے بندیاں تے زیادتیاں کر دینا، اللہ دے بندیاں نو پریشان کر دے۔ میں محمد کہہ رہا، میں محمد صلی اللہ علیہ وسلم اعلان کردہ پہ ہیں اللہ پاک کیسے بندے دے حج نو بھی قبول نہیں کرے گا، عمرے نو بھی قبول نہیں کرے گا۔ اے جے خطبہ حجۃ الوداع دا پیغام خالق کائنات دا قرآن فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارک وہدی للعالمین۔
اللہ اکبر اللہ حضرات دی وقار اے میرے پیغمبر دا حجۃ الوداع دا پیغام بھی ہو گیا اللہ اللہ حضرات دی وقار میرا دل کردہ ہے میں ذرا اپنی زبان اندر انہا جملیاں دا ترجمہ کیتا ہے نا تے تواڈے سامنے رکھنا چاہنا اللہ اللہ جن مرضی سجا لے گر شیشے دے بنا لے جن مرضی سجا لے گر شیشے دے بنا لے سونے چاندی دے لوا لے پویں گیٹ بندیا ایک دن جانا مٹیاں دے ہیٹھ بندیا اللہ اللہ جنہوں سمجھ آئیے محبت نال پڑھئے سبحان اللہ جن مرضی سجا لے جن مرضی سجا لے جن مرضی سجا لے گر شیشے دے بنا لے سونے چاندی دے لوا لے پویں گیٹ بندیا ایک دن جانا مٹیاں دے ہیٹھ بندیا ایک دن جانا مٹیاں دے ہیٹھ بندیا کاپو نفس اتے پاویں ویکھی لٹیا نہ جاویں کاپو نفس اتے پاویں ویکھی لٹیا نہ جاویں ویلا ہتھوں نہ گواویں پھر نام پچھتاویں ویلا ہتھوں نہ گواویں پھر نام پچھتاویں جدوں چڑیاں نے چگ لینے کھیت بندیا جانا ایک دن مٹیاں دے ہیٹھ بندیا جانا ایک دن مٹیاں دے ہیٹھ بندیا کم زر نہیں ہونے کم زر نہیں ہونے چھٹ پاپ کمونے کم زر نہیں ہونے چھٹ پاپ کمونے پل سا پل دے پرونے پھر مڑ کے نہیں آنے پل سا پل دے پرونے پھر مڑ کے نہیں آنے جانی مک تیری ایک دن کھیڑ بندیا جانی ایک دن جانی مک تیری ایک دن کھیڑ بندیا جانا ایک دن جانا ایک دن مٹیاں دے ہیٹھ بندیا اللہ اکبر اللہ اے میرے پیغمبر دے خطبہ حجۃ الوداع دا پیغام حقوق اللہ دا بھی خیال کر حقوق العباد دا بھی خیال کر اللہ اکبر اللہ اور اپنی آخرت دا خیال کر اپنی قبر تے حشر دا خیال کر اللہ اکبر اللہ اینڈ دیاں باتاں دے اس تو بعد میرا سلام شان مکہ مدینہ بھی ہو گیا حج عمرے دی فضیلت بھی ہو گئی حجۃ الوداع دا پیغام بھی ہو گیا